قرآن دیا میں دساں جے بندہ شریعت دا غدار ہے، نبی دے دین دا باغی ہے، آخری ٹائم ہے اللہ فرمیندے فکیف اذا توفتہم الملائکۃ یضربون وجوہہم وادبارہم وذوقوا عذاب الحریق۔ حافظ صاحب قرآن دے ملک الموت جند پیا کڈھیں دے یضربون وجوہہم، فرشتے منہ پہ کٹے، اللہ دا قرآن دے این پاسے منہ کریں دے چاٹ لگ دیئے، اون پاسے منہ کریں دے تھپڑ لگ دے، ملک الموت جند پیا کڈھیں دے، قرآن دے فرشتے تفسیر پہ کریں، آکھو منہ کٹیندہ پہ، ادبارہم کنڈ کٹیندی پئیے، تفسیر تھیندی پئیے، ان دی حالت بدلی پئیے، کیفیت لوگ تکیندے پن، قرآن دے یضربون وجوہہم وادبارہم، فرشتے جند بھی کڈھینن اتے آدن ذوقو عذاب الحریق۔ اوکھا اوکھی گئی اور قبلہ اللہ سی قرآن چاہتے کلا اذا بلغت التراقی، ہاں ہاں جلے تیری جند پھسی تیرے نرگاٹے، روح کڈھیں دے قرآن دے جند پھس گئی ہے گچی ہے تے خرڑاٹ شروع تھے، اوڈو رب کے سکیلا من را کن گینی چھڑا منالے سڈ ضمانت کر، رب اعلان کرے سی کن گن جنہ دی تک بوتے باہاں کنجے نامے میرے لمبے ہاتھن، قرآن دے ہون سڈ کئی کو ضمانت کراوے، ہون سڈ چھڑواوے، مل کے آکو ہون کون آوے، نہ چودھری آوے نہ ملک آوے نہ امیر نہ وزیر آوے، مل کے آکو ہون آوے تے مدینے والا نبی آوے، ہون آوے تے غمخار آوے، ہون آوے تے دلدار آوے، ہون آوے تے مدینے والا محمد یا غور کرو کون آوے۔ اللہ بخش صاحب یہ تے غدار بندہ ہے، قرآن دے اور آتے کو محمد دے تابعدار دی موت سناوا، نبی دا تابعدار، فرمایا فَكَيْفَ إِذَا تَوَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ طَيِّبِينَ يَقُولُونَ، لفظ دیکھو سلام علیکم، بابا بھائی وانا پترے آرام کرو بھائی وانا، نات پڑھی دی رہی ہوں والے نہ پانی پیوان والے پینے نہ کوئی پلاوان والا پی لیں، ملا دی تقریر شروع تھی نہیں دے ساکو ترہ لگی نہیں، بس 5 منٹ میں ختم کریں، ختم پڑھ عرض ہے، فرمایا فَكَيْفَ إِذَا تَوَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ طَيِّبِينَ، اچھا کھو سبحان اللہ، فرمائے دے فرشتے آئے بیٹھے جنت کفن چا کے آئیں، سونے چہرے بنا کے آئیں، خوشبو لا کے آئیں، رب دے مرن والے دے کول آئیں، ملک الموت روح قبض پیا کریں دے تیادہ پہ سلام علیکم، خدا دائی سلام ہوئی، مدینے والے محمد دائی سلام، چاکو سبحان، یہی تا موت ہے نا،
وہی موت کٹیندا پہ، وہی آخری وقت جو تفصیل تھی پئی ہے، اور این بندے دی موت قرآن دے فرشتہ دے خدا دے سلام ہوگی تے جیندا کلمہ ودا پڑھ دے محمد دے سلام، سلام علیکم بما صبرتم فنعم عقبى الدار، سلام ہوے تیرے اتے تے ول روح کو ادنیا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے موت ہے، مدینے والا نبی فرمیندے آخری ٹائم ہے مومن دا، اللہ فرشتیاں کو آدھے پردے ہٹا چھوڑو بہشت باغ، فرمایا پردے ہٹ گئے، آنکھوں مومن جو نظر فرمائیے بہشتی باغ بھی نظر آئیے، مدینے والے نبی بھی زیارت کروائی، سید المرسلین دا دیدار کیتے، حدیث چاندے الموت معراج للمومن، موت مومن دی معراج ہے، موت مومن دی سغات ہے، موت مومن دا تحفہ ہے، موت مومن دی خوشی ہے، موت اس پل دا نام ہے جدن محب پل کو لنگ دے، محب محبوب کو مل دے، طالب مطلوب کو مل دے، آنکھوں کلمہ پڑھن والا امتی مدینے والے نبی کو۔ اللہ تعالی خاتمہ سونا کرے، دکھی گال ہی مرد ٹائم جرن سکرات لگی تے جند پھسی، پتہ ہوں کوئی جڑا مردہ پہ گھر والے تو آدھن کراچی ٹیلی فون کرو، ڈاڈکیاں دی انتظار ہے، بے پاسوں آواز ہے یہ لاہور ٹیلی فون کرو، نانکیاں دی انتظار ہے، انہوں آواز ہے سرگود ہے بندہ ٹیلی فون کرو، ملیر دی انتظار ہے، قرآن دے عقل کرو، نہ ڈاڈکیاں دی انتظار ہے نہ نانکیاں دی انتظار ہے، اگر مرن والا نبی دا تابعدار ہے تا انتظار ہے تا مدینے والے محمد دی انتظار، کیونکہ مومن دی موت دا منظر ہی وکھری، مومن دی کیفیت بھی وکھری، جنہ سید المرسلین دی تابعداری فرمائیے مل کے آکھو خدا والقبر بھی سونی بنائی، اللہ تعالی مومن دا مقام، ایک حدیث بیکی شریف دی غور نال سنو ذرا، قاری اکرم صاحب بیکی شریف چاندے نبی سہیں مکے چو ہجرت کر کے مدینے لگے گئے، تے ایک بی بی مکے دے وچ بکریاں چرین دی آئی، بالکل تنگ دست آئی، بکریاں چراون والی بی بی آئی، مئی دا سارا خاندان کافر بےایمان، پر بی بی محمد دا کلمہ پڑھ دیا صلی اللہ علیہ وسلم، روایت چاندے بی بی بکریاں چراوے، آنکھوں کلمے دا ورد بھی فرما، مئی شام کو جو بکریاں ولا کے آنے، ابا کافر، ماں کافر، بھیرا کافر، گھر والے نیندر کرینے ان، وہ بی بی ساری رات نبی دے کلمے دا ورد کریں دی آئی، ساری رات آنکھوں نبی دی محبت جگا رہا، اللہ عشق مصطفیٰ عطا کرے۔ پیر حاجی شاہ دھاؤندا آدھا عشق دی منزل دور تو دور ہے، تم متا سمجھیں اوہے نہ سرحد نہ لین سدھی نہ میلی اٹھانا کو،
کئی انسوہے رول موئے بر وچ اتھاں لاشاں دا انبوہے یاد نوے فرمان فریدی عشق نہیں سر رو میں عاشق مصطفیٰ ہے اختصار نال عرض ہے نبی سنگھ جدن ہجرت کر کے چلے گئے بی بی جو شام کو بکریاں ولا دے آئی مئی ڈٹھا مکے دا شہر اداس ہے مکے جنگلیاں پریشان ہیں بی بی آکھا اج میں کوئی شہر اوپرا لگ دے لوگ آکھا بی بی شہر کو وساون والا محمد اج تر گئے صلی اللہ علیہ وسلم مئی اج تک کلمہ ظاہر نہ کیتا لیکن اج بی بی سارے کنبے قبیلے کو کٹھا کیتا ابے کو سدایو بھیراواں کو سدوایو سارے قبیلے کو جمع کر کے بی بی آکھا اج میرا اعلان سنو اج تک میں کلمہ لکایا ہویا ہاں اپنا ایمان چھپایا ہویا ہاں بی بی آکھا اج گواہ بن ونجو لا الہ الا اللہ محمد الرسول اللہ بی بی آکھا اج میں ظاہر پئی کرنی ہاں جو میں اپنے نبی تے ایمان گھنائی ہم تے میں اج تک ظاہر نہیں کیتا اج میرا نبی مکے چ ٹر گئے اج میرا اعلان ہی وے جو میں مسلمان بھی ہاں تے میں محمد دی غلام بھی ہاں اچا کو سبحان اللہ پیو آنے کڈھے پیو دھی کو آکھا خبردار میں دھی کوئی نہ بنے سائیں وہ آکھا ابا توڑے دھی نہ بنا میں ول بھی کلمہ نہ چھوڑے ماں آکھا متھے نہ لی سائیں بیراواں آکھا خبردار بھین دا رشتہ ختم تمبا قبیلہ بولا خبردار تیرے نال رشتہ تروڑ دے سوں بی بی آکھا سن گھنو میں سارے نال رشتہ تروڑے ساں پر محمد دا دامن کدی نہ چھوڑے اچا کو سبحان میں آکھا جو مرضی آوے کرو ادھی کراں کی میں دل تو وسارا محمد نہیں چلدا تے بن گزارا محمد بی بی آکھا تواڈے کو بغیر گزارا چل سکدے اون کو بغیر گزارا گئے نہیں بھیرا وکھرے گھن گئے انہاں کیا بھین کو کیوں نے ہوش کر سارے چھوڑ گئے زندگی دا سفر لمبا ہے ایک پتری شوہر تیرا مر گئے بیوہ ہے عقل کر سیانی تھی بی بی آکھا میری سعودی ہکا ہے جو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے پجالا پوی تا انہاں دھرتی کوئی ایٹھے کو گواہ بنا آنکھوں مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ کیا چاہیے فضل رب العلا اور مختصر اے مائی مکے چوں ہجرت کر کے مدینے دو ٹر پئی برادری آکھا ون جیڑے گیا تیرا نبی ونجو نہیں ساڈے نال تیرا تعلق ہی ختم رشتہ ہی ختم برادری ختم میں آکھا بس تواڈے نال میرا سارا تعلق مک گیا میں اپنے محمد دوے سا اچا آکھو صلی اللہ علیہ وسلم بی بی دا ہکو پتر آئی لونہاں دا جے کو آدھیں اکلوتا پتر کو نال لائیوس فرمایا مکے تو مدینے سفر فرمائیوس
تے دعا کر شالا مدینے دا سفر ہر ایک کو، کیونکہ ہوندا اے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا، کوئی قسمت والا بندا ہے آکھو مہمان مدینے والے، قسمت والا مئی ٹر پئیے پتر نال، اتھے مولانا محمد یار گڑھی والا دھوندا، سکھ سے جدیاں نندراں گیاں، ساول سدھایا کیا کراں، لائق نہ ہم دیدار دے پر دیدیں پھسایا کیا کراں، لائق نہ ہم اڈو تتی ہوا چلے ان لو چلے گرمی سخت ستاوے، آکھو عاشقہ بی بی مکے تو مدینے، سن دے بیٹھے ہو تو سبحان اللہ کو سنو، جلے بی بی مدینہ شریف اپڑی سید المرسلین یاراں کو فرمایا صحابہ او ذرا استقبال کریں، کون خوش نصیب تیرے نبی فرمایا سارے رشتے تروڑی آندی ہے میں محمد دا رشتہ جوڑی آندی، ساری برادری نال کنیکشن مکئی آندی ہے میری محبت دا چراغ جلائی، بی بی مکے تو مدینے پہنچے، بیکی شریف چاندے پتر کتنے ہیں اچھا بولو سارے لاؤ ایک کو پتر، اللہ دی قدرت مائی بہر گئی اپنی محنت مزدوری واسطے تے بی بی دے ہکے پتر تے موت آ گئی، پتر مر پیو، صحابہ کیا کملی والا جڑی بی بی مکے تو مدینے آئی ہائی پتر نال گھن کے آئی، اللہ دی مرضی اج مائی دا پتر مکلاوے مکلا گے بی بی دا لونیا دا پتر وصال فرما، اللہ دے نبی فرما جلدی اندی ماں کو سدو، ماں سدی جائیے، نبی سی رحمت والا ہاتھ بی بی دے سر تے رکھے، فرمائے نے میری دھی جی میں فاطمہ تو زہرا ہو میری دھی ہے تو بھی میں محمد دی دھی ہے، اللہ دی مرضی ہکو پتراوی، نبی فرماتے دا پتر مر گئے ہن اجازت دے ان کو غسل بھی دیواؤں کفن بھی پواؤں تے میں خود کرم کرے سا تیرے بچڑے دا جنازہ میں محمد آپ کرے، اچھا کھو سبحان اجازت دے سنیں عاشقہ بی بی دا عقیدہ میں آکھا کملی والا نہ اجازت دے سا غسل دی نہ اجازت کفن پواون دی نہ اجازت جنازہ کراون دی تے نمی دیں دی اجازت قبر دفناون، بی بی کیا کرے سے شریعت حکم ہے، آدھی کملی والا منت لا چا میرا مویا بچڑا جیوا، اچھا آنکھو سبحان آنکھو سمیں کتانیا کو بچا چا سارا کنبا قبیلہ کافر ہے، پتہ لگ سی مکے دے وچ جو پتر لونیا دا مر گس دشمن تانے دے سن محمد دگیوں پتر مرایو، آنکھو سے منت لا دشمنہ کو نہ کھلوا، کملی والا مہربانی فرما چا میرا مویا بچڑا، مائی تیرا پتر عمر کھٹا کے مویا پہ
زندگی پوری کر کے مویا پہ موئے کجن جیون اذا جاء اجلهم لا يستاخرون ساعتا ولا يستقدمون. عمر پوری تھی گئی ہے. نبی سے کو آدھی انہاں کو سنواؤ جڑے تہاڈا شان نہیں میں جاننیاں. بی بی آدھی جے لتھا سے جھولا سکدے اچا کھو میں آدھی لتھا سے جھولا سکدے چاندر دے دو ٹکڑے کر کے ولدا بنا سکدے 5 پاٹا 1500 کو کھوا سکدے جابر دے بالاں دی موئی ہوئی جوڑی جیوا جے ابو جہل دی موٹھے چ بڈھڑی آکھیا پتھراں کو کلمے پڑھا سکدے محمد میڈا مویا ہی تو بی بی آکھیا انہیں تا جان ہی کوئی نہ آئی پتھراں جے بے جان بے زبان پتھراں تو کلمہ پڑھا سکدے میرا مویا نہیں جی. اچھا کھو سبحان اللہ. مولانا شاہ مرزا فرمائے کون دیتا ہے لینے کو منہ چاہیے اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے. وہ دیوان والا سبحان اللہ پر گھننا والا ہی تو ہو گئے. اللہ بخش صاحب بڈھڑی آئی غوث بہاؤدین دے دربار میں پڑھا بیٹھا تے پتر چاتی ودی آئی بیمار باول حق کو لائیا کہ سی میرا پتر بیمار ہے تے تواڈے کول آئی کوئی دم کرو. پھر میں نے بی بی کپڑا ہٹا میں جو کپڑا ہٹایا انا للہ و انا الیہ راجعون بال مویا پیا. بہاول حق آکھا بی بی بیماراں دے علاج کرینے مویا دا علاج کڈن میرے کول تے مویا گھن آئی ہے واپس لے جا. مائی روندی ہوئی واپس مڑی تے اگو شاہ رکن عالم کھڑا رکن الدین دا ہئی بلپن اگو بھج دے والا فرمائے بڈھڑی سارے دربارے تے لوگ روندے آنن تے کھل دے وینن تو کھل دی ہوئی آئی تے روندی ہوئی ویندی پی گال کیا ہے. وہ آکھیا وے رکن دینا جیندا پتر بیمار گھنائی ہم مویا گدی وینیاں تیرے ڈاڈے کول آئی ہم دم کر ڈٹھے نے فرمائے بال مر گئے تے موئے دا کی ہاں علاج تے دم کری جے میں تا این واسطے روندی وینیاں جو این دربار تو وڈے وڈے پریشان لوگ آنن تے خوش تھی دے. تے رکن الدین فرما بی بی اجن ودی تے ساڈی حویلی ہے اچا کھو فرمانے اجن ودی تے ساڈے ویڑے چ کوئی لگی تھوڑی گئی ہے نہ رو تیرا پتر مویا نہیں جیندا ہے. وہ آکھا کپڑا لہا دے فرمانے کون آدھے مویا پہ رکن الدین جو چادر لہائیے بال کھلدا پیا اچا کو سبحان اللہ. خلیفے سارے بھج گئے کہ بلا آؤ اپنے پوترے کو دیکھو. فرمانے رکن الدین اے کیا پتر میں نہیں کریندا طریقت خلاف ہے شریعت کے خلاف ہے. فرمانے دادا طریقت کو آکھو اپنا رستہ تبدیل کر گئے میں برداشت نہیں کریں دا جو سارے دربار وچ لوگ کھلدے ہوئے آویں تے روندے ہوئے ونجن. فرمایا طریقت شریعت معرفت اپنا راہ بدل گھلے رکن الدین کدی ہی نہ بدل. اچا کو سبحان اللہ. اچھا میں پڑھا بیٹھا کہ بھائی بی بی آئی بہاؤدین کو آخر دعا منگو اولاد کہیں نہیں آپ مراقبہ کیتا. فرمانا بی بی میں عرش دے ڈٹھے تیری مقدر خدا پتر لکھا ہی کہیں نہیں میں واپس ولی رکن الدین اگو والا بی بی کیا گال ہے. وہ کہ تیرے ڈاڈے کول گئی ہم پتر واسطے دعا منگواواں انہاں مراقبہ کیتے آدھن اللہ لکھی کہیں نہیں. انہاں فرمایا سبق تے کو میں دسے نا میرے ڈاڈے کو آنکھ لکھی ہی ہویا تو تیرے کول آواں یہ ساری دنیا تیرے کول آندی ہے لکھی ہوئی ہویا تے گھر دیکھی کو ملیا میں این واسطے آئی ہوں جو لکھی ہوئی کوئی نہیں تو لکھوا دے. میں واپس آئی بہاؤدین دعا منگو اللہ پتر دے. فرما بی بی تے کو نہیں آکھا لکھی ہوئی کہیں نہیں بی بی آکھا لکھی ہوئی ہویا تے تواڈے کول آواں. آپ کھل پہ فرمانے ایک گل تیری نہیں یہ تیرا سوال نہیں کوئی رستے چ استاد مل پہ وہ سبق پکوائے تے کو
میں پہ آدم کون دیتا ہے لینے کو منہ چاہیے منگن والا ڈھانگی ہوئے وہ بی بی سارے نبی کو آخیا کملی والا میں کو جو آدھے وے جنازہ تے غسل میرے دشمنہ کو راضی کرے سو ہرگز اجازت نہ دے سا منت لا چا میڈا مویا نبی میں دعا دے ہاتھ چاہتے ہیں بیکی شریف چاندے اجن دعا منگین دی پئی ہائی مائی دا مویا ہویا بال کلمہ پڑھ دیتی بیٹا آج ویندی مل گئے مصطفیٰ اور فضل رب العلا اور انہا لفظ ختم اللہ تعالی مرحوم دی بخش فرماون